الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا خير خلق الله. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. حضرات، اللہ رب العالمین احکم الحاکمین دی حمد و ثنا اور لامحدود درود پاک آقا انعامدار حضور مدنی تاجدار شفیع روز شمار احمد مختار حبیب پروردگار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تے پیش کرن تو بعد رب العالمین احکم الحاکمین دی پاک اور مقدس بارگاہ دے اندر دعا ہے کہ خلق کائنات اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی امت دے تے کرم فضل مہربانی فرمائے اور اس امت نو عزت و سربلندی عطا فرمائے اور امت نو اس وقت جو درپیش مسائل نے دنیا دے اندر مختلف ممالک دے اندر مسلمان آزمائش دے اندر مبتلا نے ظلم و ستم دا شکار نے خالق کائنات اپنے محبوب دی ساری امت تے کرم فرمائے اور مسلمانوں نو عزت و سربلندی اور آزادی عطا فرمائے. بالخصوص ساڈے کشمیری مسلمان بھائی جو دہائیاں تو ظالم ہندو دے ظلم و ستم دا شکار نے خالق کائنات وحدہ لا شریک کشمیری مسلمان بھائیاں دی مدد فرمائے اور مسلم حکمراناں نو انہاں دے نال تعاون اور مدد کرن دی توفیق نصیب فرمائے اور اللہ انہاں نو آزادی دی دولت اور مالا مال فرمائے. عزیزان گرامی قدر، ماہ ذی الحج اس دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے خلفاء دے وچوں تیسرے خلیفہ راشد امیر المؤمنین حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالی عنہ آپ دا یوم شہادت نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے سارے صحابہ عظمت و شان والے نے، کیونکہ صحابیت ایک ایسا اعزاز ہے جڑا کائنات کے اندر صرف انہاں ہستیاں نو نصیب ہویا جنہاں نے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی صحبت اختیار کیتی، ایمان دی حالت دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال دین اسلام دی اشاعت اور فروغ دی خاطر اپنی جاناں، اپنے مال، اپنا گھر بار سب کچھ قربان کیتا. تو کائنات دے اندر صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے مقام و مرتبے نو انہاں تو بعد کوئی بھی اس مقام تک نہیں پہنچ سکتا
کیونکہ صحابی تمام روح زمین دے تمام جہانہ دے مسلمانہ تو افضل تے اعلیٰ نے. ساری کائنات دے اندر پوری روح زمین دے اتے جتنے بھی اولیاء کاملین، جتنے بھی غوث، قطب، ابدال، سارے مل کے بھی، حالانکہ انہاں دی اپنی بڑی شان ہے اولیاء کاملین دی، غوث و قطب ابدال، انہاں دا اپنا بڑا مقام ہے، اپنا بڑا مرتبہ ہے. اللہ رب العالمین احکم الحاکمین دی بارگاہ دے اندر اے محبوب ہستیاں ہوندیاں نے، اللہ دیاں مقرب ہستیاں ہوندیاں نے جنہاں نو اللہ ولایت دا درجہ اور ولایت دا مقام عطا فرماندے نے. لیکن ساری کائنات دے ولی، ساری کائنات دے غوث قطب ابدال، ساری کائنات دے اولیاء مل کے بھی ایک صحابی دے مقام و مرتبے نو نہیں پہنچ سکتے. صحابہ دے اندر فضیلت اور عظمت جو قرآن مقدس نے بیان فرمائی، نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے احادیث طیبات دے اندر جو صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دی عظمت و فضیلت نو بیان کیتا، انہاں دی عظمتاں شاناں نو بیان کیتا. قرآن مقدس فرماتا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل. خالق فرماتا ہے کہ جنہاں نے فتح مکہ تو پہلے ایمان قبول کیتا اور جنہاں نے فتح مکہ تو بعد ایمان قبول کیتا، فرمایا یہ دونوں آپس اندر برابر نے، شرف صحابیت کے اندر برابر نے کہ سارے صحابہ نے، لیکن فضیلت کے اعتبار دے نال او صحابہ کرام جنہاں نے فتح مکہ تو پہلے ایمان قبول کیتا اور فتح مکہ تو بعد دے اندر ایمان قبول کرن والیاں تو افضل. پھر انہاں دے اندر اصحاب بدر، پھر انہاں دے اندر عشرہ مبشرہ، پھر انہاں دے اندر خلفائے راشدین، اور خلفائے راشدین دے اندر بھی اہل سنت و جماعت کا عقیدہ اور نظریہ کہ سارے صحابہ دے اندر سب تو افضل اور سب تو اعلی شان حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، افضل البشر بعد الانبیاء حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، پھر اس تو بعد حضرت عمر فاروق، پھر اس تو بعد حضرت عثمان غنی، پھر اس تو بعد مولا کائنات حضرت علی المرتضی سر خدا. جو ترتیب خلافت وہی ترتیب فضیلت. تو اہل سنت و جماعت کا یہ عقیدہ کہ سارے صحابہ دے وچوں سب تو اعلی شان، سب تو اعلی مقام جڑا ہے وہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، برخلاف اس دے کہ روافظ یا انہوں نے کچھ حمایتی وہ حضرت علی المرتضی شر خدا نو حضرت ابوبکر صدیق تو افضل بیان کردے نے. لیکن اہل سنت و جماعت کا جو اجماعی عقیدہ ہے وہ کہ سارے صحابہ دے وچوں سب تو افضل اور اعلی شان حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ. اور پھر اسی اہل سنت و جماعت اس بحث کے اندر پہندے ہی نہیں کہ کون افضل ہے کون فضیلت والا، کیونکہ اسی سارے صحابہ دا احترام کرتے ہیں. ساڑھے واسطے سارے صحابہ عزت والے نے، سارے صحابہ شان والے نے، سارے صحابہ مقام والے نے. اسی سارے صحابہ دا ادب و احترام کرنے ہیں، کیونکہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے سانو انہاں دا ادب کرن دا، احترام کرن دا، انہاں دے نال محبت کرن دا حکم ارشاد فرمایا. تو فضیلت دے اعتبار دے نال پھر ویکھیا جائے تو حضرت ابوبکر صدیق، پھر حضرت عمر فاروق، پھر حضرت عثمان غنی، پھر حضرت علی المرتضی شیر خدا، پھر عشرہ مبشرہ، پھر اصحاب بدر، پھر فتح مکہ تو پہلے والے، پھر فتح مکہ تو بعد والے. اے فضیلت دے اعتبار دے نال نے. باقی شرف صحابیت دے اندر جو انہاں دا مقام اور مرتبہ ہے وہ ساری کائنات دے انسان
ساری کائنات دے ولی غوث قطب ابدال مل کے بھی کسی ایک صحابی دے مقام نو بھی نہیں پہنچ سکتے، اور یہ مقام و مرتبہ انہوں نے اللہ رب العالمین احکم الحاکمین نے عطا فرمایا، اور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے انہوں نے یہ عظمت اور شان عطا فرمائی۔ مشکات شریف دے اندر، مسلم شریف اور بخاری شریف کے حوالے دے نال حدیث مبارکہ حضرت ابو سعید خدری اس حدیث مبارکہ نو بیان کرتے ہیں، مشہور و معروف حدیث مبارکہ۔ عن ابی سعید الخدری قال قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لا تسبوا اصحابی۔ حضرت ابو سعید خدری بیان کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا لا تسبوا اصحابی، فرمایا کوئی بھی میرے صحابہ نو برا بھلا نہ کرے۔ لا تسبوا اصحابی، فرمایا کوئی بھی میرے صحابہ دے بارے غلط زبان استعمال نہ کرے، کوئی بھی میرے صحابہ نو سب و شتم نہ کرے، کوئی بھی میرے صحابہ نو برا بھلا نہ کہے، کیونکہ ربی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، اللہ نے اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو قیامت تک دا علم عطا فرمایا سی، اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جانتے سن کہ قیامت دے قریب اور میرے تو بعد ایسے لوگ پیدا ہون گے جڑے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دے بارے بد زبانی کریں گے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دے بارے برا بھلا بولن گے، انہوں نے تنقید کا نشانہ بنان گے، تو آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے پہلے خبردار کر دیتا، فرمایا لا تسبوا اصحابی، فرمایا میرے صحابہ نو سب و شتم نہ کرنا، میرے صحابہ دے تے انگلی نہ اٹھانا، میرے صحابہ دے بارے بدگمانی نہ کرنا، میرے صحابہ دے بارے برا بھلا نہ بولنا، میرے صحابہ نو تنقید کا نشانہ نہ بنانا۔ کس واسطے؟ فرمایا فلو ان احدکم انفق مثل احد ذهبا، فرمایا اگر تواڈے چو یعنی صحابہ تو بعد کوئی بھی شخص احد پہاڑ دے برابر سونا خرچ کرے اللہ دے رستے دے اندر، احد پہاڑ دے برابر سونا احد پہاڑ دے برابر، اس وقت دیکھو کہ سونے دا ریٹ کتنے پہنچے ہے، ایک تولے دا 1.25 لاکھ دے قریب جڑا وہ ریٹ پہنچ چکے ہے، تے پہاڑ احد پہاڑ دے برابر سونا، تے کتنا سونا بنے گا، کتنی قیمت بنے گی، کتنا مال بنے گا۔ لیکن آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تو کوئی شخص احد پہاڑ دے برابر سونا اللہ دے رستے دے اندر خیرات کرے، انفقا خرچ کرے اللہ دے رستے دے اندر، فرمایا ما بالغ مد احدہم ولا نصیفہ، آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ ایک مد جس طرح ساڑھے کلو گرام پیمانے نے وزن دے، اس طرح اس وقت نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے ظاہری دور مبارکہ دے اندر جو وزن دے پیمانے سن مد اور سا، یہ 2 پیمانے سن، 4 مد مل کے ایک سا وزن بنتا ہے، جس طرح 1000 گرام مل کے 1 کلو گرام بنتا ہے، اس طرح 4 مد مل کے ایک سا وہ وزن بنتا ہے۔ ایک سا دا جڑا وزن ہے وہ تقریباً 4.5 کلو دے برابر، تو ایک مد تقریباً 1.25 کلو دے برابر ایک مد جڑا وہ وزن بنتا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ تو بعد کوئی شخص احد پہاڑ دے برابر سونا خیرات کرے اور میرے صحابہ ایک مد یعنی 1.25 کلو یا اس دا نصف ولا نصیف ہو، فرمایا اس دا نصف اللہ دے رستے دے اندر خیرات کرن،
فرمایا او تہاڈا احد پہاڑ دے برابر خیرات کیتا ہویا سونا انہاں دے ایک مد جو دے برابر نہیں پہنچ سکتا. تو کتنا بڑا مقام، کتنا بڑا مرتبہ، کتنی بڑی عظمت اور کتنی بڑی شان ہے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دی کہ آقا تو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دی عظمت اور فضیلت نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دی عظمت اور شان اور آپ دا مقام اور مرتبہ انہاں دا اتنا عرفہ و اعلیٰ مقام ہے، اتنا عرفہ و اعلیٰ مرتبہ ہے کہ اللہ دے رستے دے اندر خرچ کرنا، اللہ دے رستے دے اندر خیرات کرنا صحابہ تو بعد دے لوگاں دا، احد پہاڑ دے برابر سونا خیرات کرنا صحابہ دے ایک مد، ایک 1.25 کلو جو دے برابر نہیں پہنچ سکتا، کہ پھر کوئی صحابہ دے مقام اور مرتبے نو کس طرح پہنچ سکتا؟ جدو صحابہ دے عمل دے برابر کسی دا عمل نہیں ہو سکتا، صحابہ دے عمل دے برابر کسی دا عمل نہیں پہنچ سکتا. ساری زندگی نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تے صحابہ تو بعد آن والا آپ دا امتی ساری زندگی نماز پڑھے، ساری زندگی عبادت کرے، لیکن صحابی نے جڑی ایک نماز رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال ادا کیتی ہے اس نماز دے برابر نماز نہیں ہو سکتی. تو پھر کس طرح لوگ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دے بارے بات زبانی کر دے رہے، کس طرح لوگ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دے کردار دے تے انگلی اٹھان دینے، حالانکہ اہل سنت و جماعت دا یہ عقیدہ اور نظریہ کہ صحابہ دے اگر کوئی آپسی معاملات ہے بھی نہیں اتھے سانو فیصل بنن دا، سانو جج بنن دا اختیار نہیں، بلکہ ساڈے واسطے حکم ہے خاموشی اختیار کرو، او جانن تے انہاں دا رب جانے، کیونکہ اللہ رب العالمین احکم الحاکمین نے انہاں ساریاں نو وکلم وعد اللہ الحسنی اور رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ نے انہاں نو اپنی رضا دا سرٹیفکیٹ عطا فرما دیتا، اللہ نے انہاں دے نال احسان دا نیکی دا وعدہ فرما لیا، تے اساں سب دے واسطے ساڈے واسطے حکم ہے کہ اسی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے کوئی بھی صحابی ہو، اے خلفائے راشدین انہاں دی عظمت، شان، مقام سارے صحابہ دے اندر بھی بلند اور بالا، صحابہ دے اندر بھی خلفائے راشدین دا مقام و مرتبہ عرفہ تے اعلی ہے. کسی عام صحابی دے بارے بھی زبان کھولن دا، اعتراض کرن دا سانو اختیار نہیں، سانو حکم نہیں، بلکہ سانو ساریاں دے نال محبت، ساریاں دے نال پیار اور ساریاں دا احترام کرن دی ضرورت. اے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا حکم ہے، کیونکہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے صحابہ نو بہترین فرمایا. اسی ساری امت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی امت دے اندر حضرت ابوبکر صدیق تو لے کے قیامت تک آن والا وہ امتی اور غلام جڑا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھن والا ہوئے گا، جڑا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال محبت عقیدت رکھن والا ہوئے گا، اس ساری امت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی. لیکن آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے صحابہ نو فرمایا اس صحابہ تواڈے ساریاں جو اعلیٰ تے افضل اور بہترین ہے. حضرت عمر فاروق نسائی شریف اور مشکات شریف کے اندر حدیث مبارکہ حضرت عمر فاروق بیان کر دینے، وعن عمر قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت عمر فاروق فرما دینے کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اکرموا اصحابی، آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے صحابہ دی عزت کیتا کرو، میرے صحابہ دا احترام کیتا کرو، میرے صحابہ دی تکریم کیتا کرو. اکرموا اصحابی فانہم خیارکم، میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے صحابہ دی تعظیم دے
تکریم کیتا کرو، میرے صحابہ دی عزت تے احترام کیتا کرو، کیونکہ آقا نے فرمایا فَإِنَّهُمْ خِيَارَكُمْ، فرمایا وہ تواڈے ساریاں دے وچوں بہترین نے، تواڈے ساریاں دے وچوں اعلیٰ نے، تواڈے ساریاں دے وچوں ساری امت دے وچوں عرفات اعلیٰ نے، فَإِنَّهُمْ خِيَارَكُمْ۔ پھر آقا تو جہاں صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا پھر ہونا تو بعد مرتبہ کنا دا ہے، صحابہ تو بعد آقا نے فرمایا ثم الذین یلونہم، فرمایا پھر او لوگ نے جنہاں نو صحابہ دے نال ملاقات دا شرف حاصل ہویا، جنہاں نے صحابہ دی زیارت کی تھی، اور پھر فرمایا ثم الذین یلونہم، فرمایا پھر او نے جڑے جنہاں نے صحابہ نو ویکھن والیاں نو ویکھیا، یعنی سب تو اعلیٰ امت دے اندر میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ نے، اور صحابہ تو بعد میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا جڑے صحابہ نو ویکھن والے نے، جنہاں نے صحابہ دی صحبت اختیار کی تھی، وہ تابعین دی جماعت ہے۔ پھر فرمایا ثم الذین یلونہم، پھر آقا نے فرمایا پھر او لوگ نے جنہاں نے تابعین دی زیارت کی تھی، کیونکہ میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ دی جماعت و جماعت ہے جنہاں نے میں محمد نو ویکھیا ہے ایمان دی حالت دے نال، اور آقا تو جہاں صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جنہیں مینوں ایمان دی حالت دے نال ویکھ لیا اللہ نے اس دے اوتے جہنم دی اگ نو حرام کر دیتا، اور پھر آقا نے فرمایا جنہیں مینوں ویکھن والے نو بھی ویکھ لیا اللہ نے او دے تے بھی جہنم دی اگ نو حرام کر دیتا ہے۔ کتنا مقام اور مرتبہ کہ چہرہ مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی جنہاں نے زیارت کی تھی وہ صحابہ کرام، آقا تو جان سے فرمایا کہ انہوں نے مصطفیٰ دے چہرے دی زیارت کی تھی، اللہ نے مقام عطا فرما دیتا، اللہ نے انہاں تے جہنم دی اگ نو حرام کر دیتا، اور صرف انہاں دے اوتے جہنم دی اگ حرام نہیں، فرمایا جنہاں نے انہاں نو ویکھ لیا۔ ارے کتنی شان ہے میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی کہ جڑا چہرہ مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی زیارت کرے اللہ او دے تے بھی جہنم دی اگ حرام کر دیندا ہے، تے جڑا اس صحابی نو ویکھ لوے ایمان دی حالت دے نال، جڑا صحابی دی زیارت کر لوے اللہ اس تابعی دے اوتے بھی جہنم دی اگ حرام کر دیندا۔ کیوں؟ اللہ نسبت دا بڑا احترام فرماندا، اللہ نسبت دا بڑا احترام فرماندا۔ قرآن مقدس 30واں پارہ سورہ عادیات والعادیات ضبحا فالموریات قدحا، اللہ نے انہاں گھوڑیاں دیاں قسماں قرآن دے اندر کھا دیا نے جنہاں گھوڑیاں تے مصطفیٰ دے صحابہ نے سوار ہو کے جہاد کیتا ہے، جنہاں گھوڑیاں دے ہوتے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ سوار ہو کے میدان جہاد دے اندر گئے، انہاں گھوڑیاں دے پیراں دے وچوں نکلن والیاں چنگاریاں، جدوں گھوڑا پتھریلی زمین دے اوتے سفر کردا دوڑدا تے اسے پیر دے وچوں چنگاری نکلدی، اللہ نے انہاں چنگاریاں دیاں قسماں قرآن دے اندر کھا دیاں نے۔ اے سارا نسبت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کہ صحابہ دی نسبت گھوڑے جس زمین دے اوتے چل رہے نے اس زمین دے وچوں نکلن والیاں چنگاریاں دی بھی رب قسم قرآن دے اندر کھادا ہے۔ اگر انہاں گھوڑیاں دی اتنی شان اور مقام ہے تو مصطفیٰ دے صحابہ دا کتنا مقام ہے، مصطفیٰ دے صحابہ دا کتنا احترام ہے۔ اللہ رب العالمین حکم الحاکمین اور محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے انہوں دا احترام کرن دا حکم ارشاد فرمایا۔ حضرت عبداللہ ابن مغفل صحابی رسول نے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ بیان کر دینے ترمذی شریف اور مشکات شریف دے اندر ترمذی دے حوالے دینا کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے بار بار صحابہ دے بارے اپنی امت نو ڈرایا کہ میرے صحابہ دے بارے اللہ کو ڈرنا، انہاں دے بارے کوئی غلط خیال، انہاں دے بارے کوئی غلط زبان استعمال نہ کرنا۔ حضرت عبداللہ ابن مغفل بیان فرما دیں، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت عبداللہ ابن مغفل بیان کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا نے فرمایا اللہ فی اصحابی، اللہ فی اصحابی، میرے محبوب کریم
دہرا کے فرمایا میرے صحابہ دے بارے اللہ تو ڈرنا، میرے صحابہ تو دے بارے اللہ تو ڈرنا. فرمایا لا تتخذوہم غرضا من بعدی، فرمایا میرے تو بعد میرے صحابہ نو تنقید دا نشانہ نہ بنانا، میرے تو بعد میرے صحابہ دے تے انگلی نہ اٹھانا، میرے تو بعد میرے صحابہ نو سب و شتم نہ کرنا. کس واسطے؟ آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ فمن احبہم فبحبی احبہم، فرمایا جس نے میری محبت دی وجہ دے نال انہاں دے نال محبت کی تھی، انہاں نے میری محبت دی وجہ دے نال انہاں دے نال محبت کرو. ومن ابغضہم فببغضی ابغضہم، اور فرمایا جنہیں انہاں نال بغض رکھیا انہیں میری وجہ تو انہاں دے نال بغض رکھیا، یعنی جنہاں نے انہاں نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا، جنہیں میری وجہ تو انہاں نال محبت کی تھی انہیں میرے نال محبت کی تھی. اور فرمایا ومن اذاہم فقد اذانی، فرمایا جنہیں میرے بعد میرے صحابہ نو کسی وجہ تو تکلیف پہنچائی انہیں مینو تکلیف پہنچائی. ومن اذانی فقد اذى اللہ، اور آقا نے فرمایا جنہیں مینو تکلیف پہنچائی انہیں اللہ نو تکلیف پہنچائی. اور فرمایا ومن اذى اللہ فیوشک ان یاخذہ، آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جنہیں اللہ نو ایذا دیتی اللہ انہوں ضرور پکڑے گا، اللہ ضرور پکڑ کرے گا اس پہ. یعنی آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے صحابہ دے نال محبت کرو میری محبت دے وجہ، اور انہاں دے نال جس نے بغض رکھیا انہیں در حقیقت میرے نال بغض رکھے، اور جنہیں میرے صحابہ نو تکلیف پہنچائی ایذا پہنچائی انہیں میں محمد نو ایذا پہنچائی، اور جنہیں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو تکلیف پہنچائی انہیں اللہ نو تکلیف پہنچائی. تو جنہیں اللہ نو تکلیف پہنچائی اللہ پکڑ کے اس نو جہنم کے اندر داخل کرے. وہ صحابہ دے بارے بڑی احتیاط، صحابہ دے بارے گفتگو دے اندر بڑا محتاط رویہ اختیار کرنے کی ضرورت ہے. ساڑھے کئی سنی اہل سنت و جماعت دے لوگ بھی دوسرے لوگاں دے پھیلائے ہوئے انتشار دا شکار ہو جاندے نے اور صحابہ دے بارے بد زبانی اور بد کلامی کردے نے. صرف اس بات کو پیش نظر رکھنا چاہیے کہ اسی جنہ دے بارے گفتگو کر رہے ہیں انہاں دا مقام انہاں نو اللہ نے کی عطا فرمایا. وہ ہستیاں کون نے؟ وہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی صحبت اختیار کرن والیاں نے، اور وہ حضرت ابو بکر صدیق ہون، حضرت عمر فاروق ہون، حضرت عثمان غنی ہون، مولا کائنات حضرت علی المرتضی شر خدا ہون، عشرہ مبشرہ ہون، یا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے کوئی بھی صحابی ہوئے. ساڈا اہل سنت و جماعت دا یہ عقیدہ اور نظریہ ہے، اور سانو اپنے دلان دے اندر اس بات کو بٹھانا چاہیے، اپنی اولادہ تک اس بات کو منتقل کرنا چاہیے کہ صحابہ دا احترام ہر حال دے اندر کرنا ضروری ہے. اے نہیں کہ اہل بیت دی محبت دے اندر آ کے صحابہ دے تے انگلی اٹھائی جائے، یا صحابہ دی محبت دے اندر آ کے اہل بیت دے اندر انگلی اٹھائی جائے. سانو کسے طرح بھی کسے دا بھی جڑا ہے اس دے بارے نہ صحابہ دے بارے نہ اہل بیت دے بارے کسے طرح بھی زبان درازی کرن دی اجازت نہیں ہے، نہ شریعت دیندی ہے. اہل بیت دا بھی احترام کرنا اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دا احترام بھی کرنا ساڈے اوتے لازم. اج کل کچھ لوگ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آل پاک دا نام لے کے اہل بیت دا نام لے کے صحابہ دے اوتے بہت زیادہ تنقید اور سب و شتم کر رہے ہیں. انہاں تو اپنے آپ نو بچان دی ضرورت ہے، کیونکہ اج کل سوشل میڈیا دا دور ہے. ہر نوجوان دے ہاتھ دے اندر موبائل ہے، ہر نوجوان دے ہاتھ دے اندر یوٹیوب، فیس بک اور جو بھی سوشل میڈیا دی ویب سائٹس نے ہر نوجوان دے ہاتھ دے اندر نے. اور ایسے لوگ اور ایسے بیانات جڑے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دے بارے بد زبانی کر رہے ہیں، اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ نو تنقید دا نشانہ بنا رہے ہیں. انہاں تو اپنے آپ نو بچان دی ضرورت ہے، اپنا دامن بچان دی، اپنا ایمان بچان دی ضرورت ہے، کیونکہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال اور آپ دے صحابہ دے نال اور آپ دی اہل بیت دے نال محبت کرنا ایمان دا حصہ ہے. انہاں نال بغض رکھنا بندے دے ایمان دے نقصان دا باعث بنے. اس واسطے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ انہاں دے بارے
اگر کوئی شخص ایسا جڑا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دے بارے گفتگو کر رہا ہے اور صحابہ نو سب و شتم کر رہا ہے یا صحابہ دے بارے گندی زبان استعمال کر رہا ہے تو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اس کا بھی نسخہ ارشاد فرما دیتا. ترمذی شریف مشکات شریف دے اندر ترمذی شریف دے حوالے دے نال حضرت عبداللہ ابن عمر بیان کرتے ہیں کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا رأیتم الذین یسبون اصحابی، فرمایا اگر کوئی ویکھو نا ایسا بندہ، ایسا بدبخت، ایسا لعین جڑا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دے بارے بد زبانی کر رہے ہوئے، اذا رأیتم الذین یسبون اصحابی، فرمایا جڑے میرے صحابہ دے بارے سب و شتم کر رہے ہوئے، صحابہ دے بارے گندی زبان استعمال کر رہے ہوئے، صحابہ دے بارے غلط الفاظ استعمال کر رہے ہوئے، آقا ارشاد فرمایا فقولو، فرمایا تسی کہو لعنت اللہ علی شرکم، فرمایا تسی اے کہو اللہ تیرے شر دے اتے اللہ دی لعنت، تیرے شر دے اتے اللہ دی لعنت، کہ جیڑا تو شر پیدا کر رہا ہے امت مسلمہ دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دے بارے بد زبانی کر کے. اللہ رب العالمین احکم الحاکمین سانو ایسے لوگوں تو بچائے اور خود ایسے لوگوں تو سانو بچنا چاہیے جنہیں نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دے بارے بد زبانی بد کلامی کرن. ساڈے عوام اہل سنت دا ایمان کمزور ایمان ہوتا ہے کیونکہ دین اور شریعت ساڈی عوام اہل سنت خاص کر بہت زیادہ دور ہے. عوام اہل سنت چونکہ دیگر مسالک دے لوگ اپنے اپنے علماء دے قریب رہ کے انہاں دے نال اپنا تعلق جوڑتے ہیں، لیکن ساڈے اہل سنت و جماعت دے اتے بدبختی ساڈی اہل سنت و جماعت دی کہ ساڈے اندر کچھ ایسے گروہ نے کہ جڑے عوام نو علماء تو دور کر دیں، جس کی وجہ تو عوام اہل سنت نو اپنے عقیدے دا پتہ نہیں ہوتا. اتنے ایک شیر دے اتنے جنت مل جاندی ہے یا کسی ایک دربار تے ٹر جاؤ تو جنت مل جاندی ہے، حالانکہ عمل دی بہت زیادہ ضرورت ہے. عمل اور پھر اس تو بعد نسبت نال ضروری ہے. نسبت دا انکار اہل سنت و جماعت نہیں کرتے. نسبت دا بڑا مقام ہے، نسبت دا بڑا مرتبہ ہے. نسبت جیڑی ہے اللہ دے نیک لوگاں دے نال، لیکن ہوئے نیک لوگاں دے نال، اے نہیں کہ اسے بھنگی چرسی دے نال اپنا تعلق بنایا ہوئے تے اوتھے پر بندہ آس لا کے بہ رہے کہ جنت جاواں گے، جنہیں آپ جنت نہیں جانا تو انہوں کس طرح جنت لے کے جائے. تعلق تے ایسے لوگاں دے نال ہوئے کہ جڑے خود صراط مستقیم دے ہوتے نے، جڑے خود دین مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے ہوتے کار بند نے، جڑے خود سیدھے رستے دے ہوتے نے، صراط مستقیم دے ہوتے نے، خود جنت والے رستے ہوتے نے، جنہوں انہاں نال تعلق ہوئے تے پھر بندہ بے عمل نہیں ہوندا، کیونکہ وہ خود بے عمل نہیں ہوندے، وہ عمل والے ہوندے نے. تے بندہ انہاں نال تعلق جوڑے تے بے عمل نہیں ہوندا. تے جدوں بے عملاں دے نال تعلق جوڑنا تے پھر بندہ خود بھی بے عمل ہی ہوئے گا، پھر وہ آپ بھی پہنچے ہوندے نے تے مرید بھی پہنچے ہی ہوندے نے. اس واسطے سانو اپنے عقائد دے اوتے بڑا جڑا فوکس کرن دی ضرورت ہے، عقائد کو سمجھن دی ضرورت ہے، کیونکہ ساڈی عوام سادہ لوگ اہل سنت و جماعت دی عوام نو دوسرے لوگ جڑے نو بد ظن کردے نے اہل بیت دا نام لے کے. کس دے دل دے اندر اہل بیت دی محبت نہیں؟ جس دے دل دے اندر اہل بیت دی محبت نہیں اس دا تے ایمان ہی نہیں. اہل بیت دی محبت نو بنیاد بنا کے صحابہ دے اوتے تنقید کیتی جاندی، صحابہ دے اوتے تنقید کیتی جاندی. اور ساڈی عوام اہل سنت سمجھی جی اہل بیت دی بڑی شان ہے، اہل بیت دا بڑا مقام ہے، اور صحابہ دے بارے انہاں دے دلاں دے اندر بھی بدگمانی پیدا ہو جاندی. تو اہل سنت و جماعت دا یہ عقیدہ اور نظریہ کہ اہل بیت بھی احترام والے نے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ بھی احترام والے نے، انہاں دا بھی ادب و احترام کرنا ساڈے اوتے لازم ہے، اور اہل بیت دا بھی احترام کرنا ساڈے اوتے لازم ہے. دونوں تو کنارہ کر کے، کسی ایک تو بھی کنارہ کر کے نجات نہیں. اہل بیت مصطفیٰ دی محبت بھی دل دے اندر ہوئے، اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دی محبت بھی دل دے اندر ہوئے. اور جیڑا اہل بیت مصطفیٰ دے بارے بد زبانی کرے اس دے نال بھی تعلق نہیں رکھنا،
اور جڑا صحابہ کرام رضوان اللہ تعالی اجمعین دے بارے بد زبانی کرے اس دے نال بھی تعلق رکھن دی ضرورت نہیں، کیونکہ او سیدھے رستے دے تے نہیں، او گمراہ نے تانوں بھی گمراہ کرن گے۔ اللہ رب العالمین حکم الحاکمین سانو عقیدہ اہل سنت و جماعت تے قائم رہنے توفیق عطا فرمائے۔